بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج تہانوں پتہ ہے کہ 10 تاریخ ہے، جمعرات دا دن ہے ماشاءاللہ۔ تے انشاءاللہ پہلے تاں ہیگے سی اسی سبز منڈی وچ، ہن آ گیا فروٹ منڈی، کیونکہ فروٹ منڈی وی بڑا پانی ہیگا ایہدے انشاءاللہ جموں۔ جی حاجی صاحب، ٹھیک ہے۔ واقعی دریا بنیا پیا، ایہدے کوئی شک نہیں۔ ایہہ واقعی صحیح گل ہے۔ حاجی صاحب، فالسے دا کی ریٹ آیا؟ فالسا 2000 روپے دھڑی۔ 2000 روپے دھڑی۔ تے جموں دا کی ریٹ چل رہیا اج؟ جموں اج بہت سستے ہو گئے نیں۔ زیادہ سستے ہو گئے؟ ادھیاں قیمتاں ہو گئیاں اج۔ اچھا۔ ادھیاں توں وی گھٹ ہو گئیاں۔ ٹھیک، کی ریٹ ہے اس ٹائم دھڑی جا رہی؟ دھڑی جیہڑی وکدی 1000 دا دھڑی، اس ویلے وکدی پئی 400-500 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ امرود وی آ گیا حاجی صاحب۔ امرود وی آ گیا کیڑیاں والے۔ ٹھیک ہو گیا، کیڑیاں والے نیں جے۔ نہ، حاجی صاحب ہوری دس وی گئے نیں بھئی کیڑیاں والے نیں جے، ٹھیک ہے نا؟ لیکن انشاءاللہ کوشش کرنے آں کہ اگے ریٹ پتہ کرنے آں، کیونکہ جموں آنے جیہڑا نا تھوڑا جیہا رش ہے، ٹھیک ہے۔ اج اندر تاں شاید نہیں گیا جا سکے گا، کیونکہ اندر جیڈا پانی ہے نا، نہیں گیا جا سکدا۔ اندر والا مشکل گل ہوئے گی، کیونکہ لوکاں نے اجے سودے وی جیہڑا نا ڈھکے ہوئے۔ حالات بہت بھیڑے نیں منڈی دے، بالکل ٹرا وی نہیں جا سکدا۔ میں کہیا میری جان، ریٹ کی ہے؟ ریٹ بھائی، ایہہ کل 9 تاریخ کو اس کا ریٹ تھا 1200 روپے۔ تے اج تاں 10 تاریخ ہے نا۔ اج دی گل کر۔ ہاں، اج دی۔ آج ہو گیا، اس کا ریٹ ہے 800-700 روپے۔ 800-700 روپے۔ کتھے آ گیا یارا؟ دیکھو جی، اس ٹائم جموں دا جیہڑا ریٹ ہے نا، اوہ تقریباً مناسب آ گیا ریٹ۔ جے اج وی ہن کوئی کہوے نا کہ اج 300 روپے کلو ہے، تے فیر اوہدی مرضی دی گل ہے۔ اگے فروٹ منڈی والے تسی ویکھو کہ پانی دا حالات کی ہے، ٹھیک ہے نا؟ فروٹ منڈی والے ویکھو کہ پانی دا حالات کی جا رہیا، ٹھیک ہے نا؟ ہر چیز ایویں جیویں جیہڑا ہے نا، ہاں جی، دریائے راوی ہے جی، بالکل ایہدے وچ کوئی شک نہیں۔ راوی آ گیا، راوی آ گیا کرما، ٹھیک ہے۔ اجے اگے ٹرک کھڑے، تہانوں ایہہ پتہ نہیں لگ رہیا کہ پانی کیڈا ہے۔ انشاءاللہ تاں تھوڑا ایہہ سائیڈ تے ہونے آں، تہانوں دکھانے آں۔ لے ہن دیکھو ذرا پانی۔ ایہہ وچارے جیہڑے کہ جتھے کسے نوں سک لبھدی ہے نا ماڑی موٹی، اوتھے بہہ کے ویچدا پیا۔ جتھے کوئی ماڑی موٹی سک لبھ گئی ہے، اوتھے بہہ، لیکن فیر وی ایتھے وی پانی ہے۔ کوئی ایتھے ایہہ نہیں بھئی پانی، ویکھو، سارا پانی پانی، جنا وی ہے نا ٹوٹل پانی ہے۔ کئی تاں لوک منجیاں تے بہہ کے جیہڑے نے ویچی جا رہے نیں، کئی لوک۔ ٹھیک ہے سر۔ اور ٹھیک ہے میری جان، ٹھیک ہو گیا۔ اج ریٹ وی دس دیو نا کہ ریٹ۔ 500، 400، 450، 700، 800۔ ہن اج جا کے ویچن باہر 300 تے فیر اوہناں دی امی دا نکاح ہوئے گا۔ لو جی، توڑو توڑ تسی دیکھو، پانی دیکھو، توڑ توڑ کے کس طریقے پانی، ٹھیک ہے نا؟ ایہہ حالات ہے پانی دا۔ لے واہ بھئی واہ۔ لالا، کنے کنے دے؟ ایہہ پلی کنے کنے دی؟ 200-300 دی۔ کیوں؟ ایہہ بے موسمی ہے۔ اچھا سر جی، ایہہ کنے کنے دا چونسا ہے؟ ایہہ 1200 دی پیٹی ہے۔ 1200 دی پیٹی ہے۔ ایہہ ساریاں 1200-1200 دیاں۔ دیکھو جی، چونسا پیا ہے، لیکن ایہہ تھوڑا نارمل ہے، کچھ اچھا نہیں ہے، کیونکہ اچھے والا چونسا نہیں ہے۔ ایہہ کہ اج تاں جیہڑیاں نا چھتریاں وی ٹٹ گئیاں نیں، چھتریاں وی ٹٹ گئیاں نیں، ٹھیک ہے نا۔ آڑو کلوز اوہناں کر دتا، یعنی کہ جیہڑا ویکھو نا، اوہناں لکا چھڈیا۔ ارے، کیا ہوا؟ لالا، کنے کے؟ آج سستا ہے کہ مہنگا ہے؟ آج تو ویسے ہی ہے، جو 1000 کی چیز بک رہی ہے وہ آج 500، 550، 600 میں بک رہی ہے۔ جیہڑی 1000 دی چیز وک رہی ہے، اج 500-600 دی وک رہی ہے۔ 500-600 دی وکدی ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ سارا پانی دا کمال ہے۔ ہاں جی، پانی ہے جی۔ یہ 150 کا لے جاؤ۔ اوہدے وچ کنے دانے نکلن گے؟ اس میں نکلیں گے، کلو دانے خراب نکلیں گے باقی سب۔ اچھا، ہور ٹھیک ہو گیا۔ تسی اودھروں آ جاندے ہو جدھروں منڈی دا بھیڑا لین پے جاندا۔ اچھا سر، گل ایہہ کہ تسی کہندے نیں کہ اک پیٹی وی تسی ایتھے لوو گے نا، اوہ وی تہانوں ملے گی۔ امب دی پیٹی اک ملے گی، اوہ وی اک مل جاندی اے۔ کوئی کسے چیز دی وی ہے نا، اک پیٹی مل جائے گی۔ تسی ایہہ نہیں کہنا کہ وی اک پیٹی نہیں ملے۔ الگ الگ چلاں تو 50 پیٹی، 30 پیٹی، 40 پیٹی، لیکن اگر کوئی آ جائے، ایک پیٹی مانگے تو ہم دے دیتے ہیں۔ دے دیتے ہیں، ٹھیک ہو گیا جی۔ امب دی وی اک پیٹی مل جاندی، مت کہو وی اوہ نہیں ملدی، ہر چیز دی ملدی اے ایتھے۔ کئی لوک پچھدے نیں کہ یار اک پیٹی ملدی کہ نہیں ملدی؟ بھائی مل جاندی اے نا، ہر چیز دی اک اک پیٹی وی ملدی اے، کیونکہ لوک بیٹھ 500 جی، ایہدا 500، ایہدا 500، ایہدا 500، ایہدا 500 جی، 500۔ ایہہ لاہور منڈی بادامی باغ والی چ میں اکثر روزانہ دی بنیاد تے میں ریٹ دینا۔ 500، 500، اے پنج، اے پنج، پنج، اے 500۔ کنے کنے سر ایہہ پیٹی؟ ایہہ 750 دی اے، 600 روپے لگدے والا۔ اچھا، 600، 750۔ اچھا۔ دیکھو جی، 650، 700 روپے the S time جیہڑی نا پیٹی، اوہ آلو بخارے دی اے۔ ایس ٹائم ایڈا ایڈا پانی اے کہ میں وی خود پانی دے وچ کھلا ہویا، ایڈا ایڈا پانی اے، سارا پانی دے وچ، کڈے کڈے پانی وچ جیہڑا نا لوک اگے جا رہے۔ دیکھو جی، اج دوانے دیاں وی دو گڈیاں آئیاں ہوئیاں، ٹھیک اے نا، دوانے دیاں وی دو گڈیاں آئیاں ہوئیاں۔ لاہور منڈی وچ دوانے دیاں وی دو گڈیاں اے، ٹھیک اے نا۔ کنے کنے دا دانا وک رہیا اے؟ دانا اک کنے کنے دا وک رہیا؟ 400-400، 300-300 دا؟ نہیں یار، اینا تاں نہیں مہنگا ہونا چاہیدا اے۔ ایہہ کتھوں دا ایڈا پیارا دانا؟ سر، کنے کنے دا دانا وک رہیا ایتھے؟ یہ جناب بہت ریٹ وک رہا ہے، جس نے لینا چھیتی چھیتی آ جائے لاہور منڈی۔ جی جی، کنے کنے دا؟ کنے کنے دا، تسی ایہہ دسو نا۔ جی۔ کنے کنے دا دانا وک؟ ٹھیک ہو۔ بہت اچھے۔ ٹھیک ہے، 150، 150، 200 دا یعنی کہ۔ ایہہ سر، کتھوں دا آیا دوانا؟ ہاں جی۔ کتھوں دا آیا اے؟ بہاولپور دا۔ بہاولپور۔ اچھا، بہاولپور۔ بہاولپور دا آیا جی۔ والی گاڑی قصور دی ہے۔ ویکھ لو تھلے، تھلے اسی ٹرے ہی پھرنے آں نا ایڈے ایڈے پانی چ۔ آئے۔ دوسری گل اے کہ اج بارش ہے ہی بہت زیادہ، بہت زیادہ بارش تے، ہاں جی، نہیں، 4:45 بجے شروع ہوئی ساڈے کول۔ تے بارش اجے وی نہیں رکی کہ اجے وی رک گئی ہووے۔ تقریباً ایس ٹائم 9:30، 10 وجدے پئے نیں، لیکن اجے فیر وی جیہڑا نا نہیں رک رہی بارش۔ لیکن انشاءاللہ کوشش اے جی اگے جیہڑے سودے باہر ہن، کیونکہ اندر تاں اج نہیں نا، اندر نہیں گیا جا سکدا، اندر ہن وی ویسے وی بند اے۔ لیکن اسی کوشش اے کہ ساڈے جموں والے، کہ جموں فیر وی جنی بارش اے، اس ودھ آیا ہویا، دوسرا جموں وی ودھ آیا۔ لیکن اج ریٹ we normal اے، 500، 600، 700، 800، بس ایدوں ودھ نہیں اے۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے نا؟ بس کوئی اک اک، دو دو، چار چار پیٹیاں رکھ کے جیہڑے نا، بس اوہ اپنا گزارا کر تے بیٹھے ہوئے نیں۔ ٹھیک اے نا؟ کہ اس زیادہ نہیں کہ زیادہ جیویں کھلیاں نیں، بس اوہناں نے چھپا کے اجے رکھیاں ہوئیاں نیں، کیونکہ بارش تاں صبح دی رک نہیں رہی۔ لالا، بگو گوشہ کنے کنے تے وک رہیا؟ گوشہ وک رہیا 600، 650 روپے توں رکھ کے 1100، 1200، 1000، 1100، 1200۔ تے ایہہ جیہڑا آڑو اے؟ آڑو 550، 600، 700، 650، 700۔ ٹھیک ہو گیا۔ آڑو دا یعنی کہ ریٹ زیادہ تھلے آیا۔ آڑو the rate جی دن دن نال جیہڑا اے نا، آڑو the rate تھلے آ رہیا۔ ٹھیک اے نا؟ آہا ہا۔ برساتیاں پا لو جی۔ ماشاءاللہ جی، ہر بندے نے ایس ٹائم جیہڑا نا ریٹ اسی پچھ لئیے، ریٹ کیہڑا۔ حاجی صاحب، انار دا کی ریٹ جا رہیا اے؟ ہاں، صحیح گل اے۔ دیکھو جی، 1800، 2000، 1500 تک جیہڑا نا انار جیہڑا جا، لیکن سب توں زیادہ جیہڑا سستا۔ گوشہ دسنا ذرا۔ یہ 1200 کا، وہ نیچے آپ کے آگے جو پڑا وہ 800 کا، اس طرف جو پڑا وہ 1000 کا۔ کیونکہ ہن جیہڑا آڑو اوہ تاں کم تھلے گیا نا، بالکل آڑو والا۔ آڑو کا معاملہ تو بس ٹھیک ہے، اللہ کی مرضی سے سارا۔ ہاں، اللہ مالک ہے، اللہ مالک ہے جی، اللہ۔ دیکھو جی، پانی تھلے ویکھو، میں وی پانی دے وچ ہی ٹرا پھرنا کہ میں ایہہ نہیں بھئی میں اوتھوں اڈ کے آیا۔ ٹھیک ہے نا؟ اگے ایہہ ویکھو پانی، دوسرا پانی۔ اگے گڈی ویکھو، شاہ زور گڈی کھڑی، بالکل اوہدے ٹائر مکمل ہی نہیں نظر آ۔ لا جی، اگے ریڑھی ویکھو تسی، ریڑھی دا حال ویکھو۔ بڑا خوش ہوندا ہے۔ بھائی، 500 والا، 500 والا۔ 500، 500 والا۔ 344، 344 صاحب، 344، 344، 344، 344 صاحب، 344، 344۔ ماشاءاللہ جی، 340، 40 اچ گیا اک دانہ، یعنی کہ ایہہ 10 دانے ہوندے نیں۔ 270، 90، 92، 3، 300، 300، 310، 320، 320، 30، 330، 40، 340، 50، 350، 360، 360، 360، اللہ روٹی دے۔ اللہ روٹی دے جی۔ 360، 60 تے 10 دانے گئے جی۔ ایہہ بڑے ویکھے نیں۔ 240، 40، 250، 250، 250، 250، 50 روپے، 250، 50، 250، 50، 250، 50، 250، 250، 50، اللہ روٹی دے، 2500۔ ماشاءاللہ جی، اگے امرود ہے، امرود۔ بھائی صاحب، کنے دا امرود ہے؟ ہیں؟ 1000 دا؟ بارش ہے تاں واسطے 1000 دا کہہ رہے ہو۔ جے بارش نہ ہوندی تے 2000 توں وی اُتے سی۔ ہاں، فیر 2000۔ اج وی 2000 کہ نہیں؟ اج سستا ہے۔ ٹھیک ہو گیا۔ 900، کیا بات ہے، 900، 900۔ چلو، چلو۔ اے 900۔ او، چار کو جموں چک کے دکھا یار عوام۔ ماشاءاللہ جی۔ کیا بات ہے تہاڈی، کیا بات ہے۔ کیہڑا جموں، ناں کی جموں دا؟ اے جی سرائی جموں، سرائی جموں۔ سرائی جموں۔ ماشاءاللہ۔ شہزادہ ہے، شہزادہ، شہزادہ۔ ریٹ کی، ریٹ؟ ریٹ کی ہے؟ 500-600 روپیہ دھڑی۔ اوتھے جا کے کی ہے؟ 300 روپے کلو۔ ایہو ہی میں اگے گل کر رہیا، میں ایہہ گل کر کلو وی نہیں وکدا پیا۔ ایہناں دے کرائے پورے نہیں ہوئے ہیگے۔ ایہدیاں نکے نکے بال نے۔ کل ویچیا سی تے 1200 روپے دھڑی، اوہ وی جاندا۔ کل 1200۔ ماشاءاللہ جی، ساڈا کم ہے کہ تہانوں ایتھوں دا ماحول دکھاونا، ریٹ پچھاونے۔ ہاں جی، اک تاں موسم اتنا پیارا ہے، بارش اجے نہیں کھلوتی۔ چلو، اج غریب وی کھا لون یار، اج غریب وی کھا لون۔ 600 روپے۔ ہاں۔ 120 روپے کلو۔ نہیں، نہیں، جے اج لوک جا کے باہر ویچن 300 تے فیر؟ ٹمبے مارو پھڑ کے۔ ٹھیک ہو۔ کئیاں دیاں تاں چھتریاں وی اڈ گئیاں ہوئیاں نیں، کئیاں دیاں چھتریاں وی اڈ گئیاں ہوئیاں۔ لیکن اسی فیر وی انشاءاللہ کوشش کری دی، بنائی دی، آئی دی تہاڈی خدمت وچ۔ کوئی اج گڈی دے وچ ہی بولی ہو رہی، اج گڈی دے وچ ہی بولی ہو رہی۔ ایہہ حالات ہے۔ اگے انشاءاللہ گرمے والی سائیڈ تے آ گئے کہ گرمے والی سائیڈ تے کی حالات بنے۔ سر، سب توں پہلے وکھایا ہی میں، سب توں میری نظر ہی اوہدے۔ ہن گرمے والی سائیڈ تے ویکھنے آں کہ بولی کنا تک جا رہی ہے، کہ بولی کیسا حالات جا رہا ہے۔ ٹھیک ہے نا؟ آدھی قیمت میں گرما فروخت ہو رہا ہے، آدھی قیمت میں۔ گرما بھی چنگا ہے۔ اج ہر چیز ڈاؤن ہے۔ ہر چیز ڈاؤن ہے۔ ہر چیز ڈاؤن ہو گیا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بارش کا کمال ہے۔ اللہ تعالیٰ دی رحمت آئی۔ یہ اللہ تعالیٰ دی رحمت ہے۔ ایہہ کہو کہ اللہ تعالیٰ دی رحمت آئی ہے۔ 200، شام ڈیری اوئے۔ 200۔ شام ہے 200۔ 200۔ کیونکہ اج گاہک گھٹ ہے، اوہدی وجہ توں جیہڑا ہے نا فیر۔ راجہ۔ ہاں جی، بارش 2 مہینے پوریاں بارش۔ لالا بڑا خوش ہوندا ہے بارش تے، یقین جان۔ اللہ تعالیٰ دا کرم ہے۔ ماشاءاللہ جی، تحفہ ویکھو۔ ٹھیک ہے نا؟ سبحان اللہ کہہ دو، سبحان اللہ۔ سبحان اللہ جی، اک واری سبحان اللہ، سبحان اللہ۔ 1000 واری سبحان اللہ، 1000 واری۔ جی، ماشاءاللہ، سبحان اللہ۔ ایہو جیہے تحفے اللہ دی مہربانی نال۔ اج سونا سڑکاں رل گیا ہے۔ اج اوویں تھلے جیہڑا نا گھٹ ہے نا، بس اک جتھے ٹرکاں دے وچ ہی جیہڑا ہے نا، اوتھے ہی اوہ تقریباً ویچ رہے، رکھ کے نا، اوتھے چھتریاں وغیرہ لا کے، تمبو لا کے، اوتھے ہی ویچ رہے۔ جتھے وی کسے باریاں والا 500 توں لے کے 600، 700 تک ایس ٹائم جیہڑا نا وکدا پیا۔